اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔ اسیاں تیروں عربا منگدا ہاں تیرے کولوں، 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 میرے دل وچ بھی اترے عظمت یہ آقا جی دی، میرے دل وچ بھی اترے عظمت یہ آقا جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، تیرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، تیرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، ہووے ڈر کس گل دا پھر، ہووے ڈر کس گل دا پھر، جد آقا نو وچ رکھیا، ہووے ڈر کس گل دا پھر، جد آقا نو وچ رکھیا، ہووے ڈر کس گل دا پھر، جد آقا نو وچ رکھیا، ہووے ڈر کس گل دا پھر، جد آقا نو وچ رکھیا، مندیا تے کرم او کر دے، عادت ہے آقا جی دی، مندیا تے کرم او کر دے، عادت محمد جی دی، مندیا تے کرم او کر دے، عادت محمد جی دی، مندیا تے کرم او کر دے، عادت محمد جی دی، مندیا تے کرم او کر دے، عادت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، تیرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، تیرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی، ہے لاسانی ہر شے وچ، ہے لاسانی ہر شے وچ، میرے سرکار محمد ہے
آسانی ہر شے وچ میرے سرکار محمد چند تارے فلک زمین یہ خادم محمد جی دی چند تارے فلک زمین یہ خادم محمد جی دی چند تارے یہ عقیدہ گڑا ہوا نہیں، ایسے ہوا نہیں ہے۔ چاند کو زمین پہ اتارا، سورج کو اپنی مرضی پر چلایا، اے اللہ۔ سراقہ بخشی ڈھونڈ رہا تھا کہ قریش اتنے 100 اونٹ دیں گے، انعام دیں گے اگر نبی جی کی خبر پر لگائی اور ان کو بتایا گیا کہاں ہے وہ۔ ان دنوں میں وہ جیسے صحابہ کو سکھا رہے تھے دشمنوں سے کبھی حفاظت کے لیے چھپنا چاہیے، تو ڈھونڈتا ڈھونڈتا سراقہ پہنچ گیا وہ۔ زمین ہر چیز ثابت تھی، کہ خودی یار دے یار، اس کو زمین اس کو پکڑ لے، زمین کھلی ہے تو کھینچ کے نیچے لے گئے۔ اس نے امان مانگی، امان 3 دفعہ سے ہوا، وہ حیران ہو گیا، پھر بھی معافی دے دی، کہا جاؤ ہمارا بتانا نہیں کسی کو۔ بتا بھی دیا تو کیا کر لیا، ہر چیز تابع، ہر چیز تابع، آسمان تابع، زمین تابع، سارے فرشتے تابع، جبریل تابع۔ جب براق پہ قدم رکھا تو جبریل نے جہاں پیر رکھنے اس جگہ ہاتھ سے کھا ہوا تھا، پکڑا ہوا تھا۔ آپ کی نیلین شریف میں کوئی چیز لگی ہوئی تھی تو جبریل سدرۃ المنتہا سے آیا، کیا جوتے میں کوئی چیز لگی ہوئی ہے؟ ماشاءاللہ۔ زمین یہ خادم محمد جی دی چند تارے فلک زمین یہ خادم محمد جی دی چند تارے فلک زمین یہ خادم محمد جی دی میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی آقا دی نعتاں پڑھدا آقا دی نعتاں پڑھدا دنیا چوں رخصت ہوا آقا دی نعتاں پڑھدا دنیا چوں رخصت ہوا ساری عمر ہی کرا میں مدحت محمد جی دی ساری عمر ہی کرا میں مدحت محمد جی دی ساری عمر ہی کرا میں مدحت محمد جی دی میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی میرے دل وچ بھی اترے عظمت محمد جی دی تیرے ہاتھ وچ ہے مولا تیرے ہاتھ وچ ہے مولا پھر دل یار دے ولے تیرے ہاتھ وچ ہے مولا پھر دل یار دے ولے منگا میں رو رو ربا الفت محمد جی دی منگا میں رو رو ربا الفت محمد جی دی منگا میں رو رو ربا الفت محمد جی دی منگا میں رو رو ربا الفت محمد جی دی میرے دل وچ بھی اترے
عظمت محمد جی دی میرے دل وچ وی اترے عظمت محمد جی دی قہر دا خوف ریانا قہر دا خوف ریانا قہر دا خوف ریانا جد دائے شیخ تو سنیا قہر دا خوف ریانا جد دائے شیخ تو سنیا ساڈے ول رحمت والی نظر محمد جی دی ساڈے ول رحمت والی نظر محمد جی دی ساڈے ول رحمت والی نظر محمد جی دی میرے دل وچ وی اترے عظمت محمد جی دی میرے دل وچ وی اترے عظمت محمد جی دی لکھ اسیاں واجد وچ نے لکھ اسیاں واجد وچ نے ہونا پریشان واجد لکھ اسیاں واجد وچ نے ہونا پریشان واجد رہبر دی سنگت صدقے رحمت محمد جی دی رہبر دی سنگت صدقے رحمت محمد جی دی رہبر دی سنگت صدقے جس رحمت کو پیار ملا ہونا اس کو سنگت کا لفظ پوچھو اس کی کیا قیمت ہے